میرے پاک مدینے دے چا تاجدار 1400 صحابہ دا لشکر لے کے عمرے دے ارادے تے اللہ دے پاک نبی نکلے نے آپ ٹردیاں حدیبیہ دے مقام تے آئے مکے والے آندے قاصد آگے انہیں آکھیا ادھر تلوارہ نکل آئیاں نے حالات خراب ہو گئے نے مدینے دے تاجدار نے میدان حدیبیہ دے اندر آپ نے خیمے لاون دا حکم دے دیتا رب دیا بندیا صلح دی گل چل دیے پئی توجہ کریا جے قاضی ایاس مالکی رحمت اللہ تعالی فرماؤں دے نے صلح دی گل چل دیے ادھروں بھی قاصد آ رہے نے ادھروں بھی قاصد جا رہے نے اللہ دے پاک نبی دا ارادہ نہیں سی لڑائی کرن دا جنگ کرن دا ارادہ نہیں سی اللہ دے پاک نبی عمرے دے ارادے تھے گئے سن توجہ میرے والے کرے آجے ادھروں بھی قاصد آ رہے نے ادھروں بھی قاصد جا رہے نے کافران دے بچوں ایک کافر آیا آگے آنگا میں بیکھا دے صحیح مسلمانہ دی حالت کے میں دی بنیے اے مسلمان کیویں دینے مسلمانہ دا طریقہ کیے توجہ کرے آجے مسلمانہ دا طریقہ کیے کافران دے وچوں ایک کافر آیا جدو آیا میدان حدیبیہ وچ آیا نماز دا ویلا ہویا میرے پاک نبی نے فرمایا صحابہ پانی لے کے آؤ سونے پاک نبی نے وضو فرمایا جڑے پانی دے نال اللہ دے پاک نبی وضو فرماؤں دے نے رب دیا بندیا صحابہ آئے چوک بخاری اللہ دے پاک نبی جیسے پانی دے نال وضو فرما رہے نے صحابہ دوڑ کے آئے کوئی پانی چک گئے جڑا اللہ دے پاک نبی دے جسم پاک نو لگائے کوئی چہرے تے لارے آئے کوئی سینے تے لارے آئے کوئی کپڑیاں تے لارے آئے رب دیا بندیا قربان جاواں اللہ دے پاک نبی نے نہیں سی فرمایا میں وضو کران تے پانی چوک کے چہرے تے لایا جے اللہ نے قرآن وچ نہیں فرمایا میرا نبی وضو کرے تے پانی چوک کے وہ سینے تے لایا جے چہرے تے لایا جے نہ رب دا قرآن فرماوے نہ نبی دا فرمان فرماوے صحابہ میں چوکیڑی ایسی چیز ہے جنہوں پتہ لگ گیا اے پانی عام نہیں اے او پانی ہے جڑا آمنہ دے لال دے چہرے پاک لگ گیا ہے رب کعبہ دی قسم ہے اگر وہی پانی ساڑے تے لگ گیا جیوے محمد دے غلام شانہ پا جاندے نے نہ قبر وچ کوئی پوچھے گا نہ کوئی حشر وچ ہی پوچھے نہ کوئی قبر دے وچ رکاوٹ آئے گی یہ کنے اندروں دسے آئے اے تے عشق نہیں دسے آئے ایسے واسطے بزرگ فرماؤں دے نے عشق دیاں راویں نرالیاں نے عشق دا وقتی نرالا ہے عشق دے مکان نرالے نے عشق دا حجرہ نرالا ہے عشق دے دن نرالے نے عشق دیاں راتا نرالیاں نے عشق دا سونا نرالا ہے عشق دا جاگنا نرالا ہے عشق دا کھانا نرالا ہے عشق دا پینا نرالا ہے عشق دا سونا نرالا ہے عشق دا اٹھنا نرالا ہے عشق دا بیٹھنا نرالا ہے ایسے واضح بزرگ فرماؤں دے نے عشق کرتا صدا اپنی مرضی دے کم نائرہ خدا نا قرآن خدا عشق کردہ ستا
اپنی مرضی دے کم نائرہ ویکھدا نا قرآن ویکھدا جتھے چاہوے جھکا دیوے عاشق دا سر نائے کعبہ تے نا کرب